اڑائی جا، اڑائی جا، اڑائی جا، جھلی نہیں او جاندی چال، جھلی نہیں۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج اک بڑی دکھ تے افسوس والی خبر لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانوں دساں گا کہ ون مین دی دنیا دا اک ستارہ، سٹینڈ اپ کامیڈی دا اک ستارہ، اللہ رکھا پیپسی دنیا توں رخصت ہو گیا۔ اک شو the recording دے دوران اوہنوں ہارٹ اٹیک ہویا اور ہسپتال پہنچے، پتہ چلیا کہ رستے دے وچ ہی اوہدی موت واقع ہو گئی سی، اوہدی ڈیتھ ہو گئی سی۔ تے اک فنکار نہیں مردا، اک فنکار دے نال اوہدی پوری فیملی مر جاندی ہے۔ کیونکہ جیہڑا چھوٹا فنکار ہوندا ہے، اوہدی تے ویسے ہی پاکستان دے وچ کوئی جگہ نہیں ہے۔ نہ تے اوہنوں کوئی کم دیندا ہے تے نہ ہی اوہدی کوئی مالی سپورٹ کردا ہے اور نہ ہی اوہنوں کسے وی جگہ تے کوئی تھاں ملدی ہے جتھے اوہ پرفارم کر سکے۔ اور کم از کم اللہ رکھا پیپسی نے فن نوں 20 توں 25، 30 سال اس فن نوں دتے اور چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے سٹیج تے پرفارم کردا رہیا اور جدوں اللہ تعالیٰ نے اس نوں شہرت دتی تے فیر اللہ تعالیٰ نے اوہنوں اپنے کول بلا لتا۔ مسلم لیگ نون دا اک فنکشن سی اور اللہ رکھا پیپسی ایہہ کہندا سی کہ اس شو دے وچ میں منت ترلا کر کے بڑی مشکل دے نال اجازت لتی کہ مینوں اس شو دے وچ پرفارم کرن دی اجازت دتی جائے۔ خیر، منت ترلا کر کے اس نے اجازت لے لتی اور سٹیج تے پرفارمنس دتی اور اس پرفارمنس دے دوران اوہدی جیہڑی پرفارمنس سی، اوہ بڑی شاندار سی، اوہ ہٹ ہو گیا اور پورے پاکستان دے اندر اوہدی پہچان بنی۔ اللہ رکھا پیپسی ہمیشہ مالی مشکلات دا شکار رہیا ہے۔ کم مل گیا تے گھر دا جیہڑا چولہا ہے اوہ بل جائے گا، گھر دے وچ ہانڈی روٹی پک جائے گی۔ اور اگر کم نہیں ملیا، 10 دن، 15 دن اگر کم نہیں ملیا تے رکھی سکی کھا کے گزارا ہوندا سی، مالی مشکلات دا وی شکار سی اور گھریلو وی ایسی پریشانیاں اور ٹینشناں سن جس دی وجہ توں اللہ رکھا پیپسی مختلف بیماریاں دے اندر مبتلا ہو گیا۔ اللہ رکھا پیپسی ساری زندگی سٹرگل کردا رہیا ہے، جدوجہد کردا رہیا ہے، غربت دے نال لڑدا رہیا ہے۔ اور اج توں چند دن پہلے، مہینہ دو مہینے پہلے، اوہنوں اک نجی چینل سی، اس وچ کم ملنا شروع ہو گیا اور باقاعدہ اوہ اس شو دا حصہ سی اور ریگولر کم کر رہیا سی اور اوہدے مالی حالات وی کچھ بہتر ہونا شروع ہو گئے سن۔ اور جدوں اوہدے مالی حالات بہتر ہونا شروع ہو گئے، اودوں گھر وچ خوشیاں آنا شروع ہو گئیاں تے اللہ تعالیٰ نے اللہ رکھا پیپسی نوں اپنے کول بلا لتا۔ فنکار کیوں مردا ہے؟ پاکستان دا فنکار مختلف بیماریاں دا شکار کیوں ہوندا ہے؟ پاکستان دے فنکار نوں غربت ماردی ہے یا اوہدا فن ماردا ہے؟ اس دا جواب اسی تلاش کرنا ہے کہ فنکار اگر اک فنکار ہے، اوہ اگر دنیا توں جاندا ہے تے سانوں ایہہ ویکھنا چاہیدا ہے، اوہدے دنیا توں رخصت ہون توں بعد، اوہدے دنیا تے چلے جان توں بعد بہت سارے لوگ مالی امداد واسطے اوہدے گھر پہنچ جاندے نیں۔ گورنمنٹ دی طرفوں وی اوہنوں امداد ملدی ہے، پر جدوں اوہ وچارا زندہ ہوندا ہے، اپنا فن دنیا نوں وکھانا چاہندا ہے، تے اوہدی مدد اور سپورٹ کوئی وی نہیں کردا۔ اوہ در در دے دھکے کھاندا ہے، سٹیجاں تے رلدا ہے، گلیاں محلے دے اندر اپنا پیٹ بھرن واسطے اوہ پرفارم کردا ہے۔ اور اس طرح وی پرفارم کردا ہے کہ اوہدا ضمیر گوارا نہیں کردا، لیکن دال روٹی واسطے اوہنوں پرفارم کرنا پیندا ہے۔ اللہ رکھا پیپسی وی اک ایسا ہی فنکار سی جیہڑا کہ ٹیلنٹ دے نال بھریا سی۔ اور فنکار جیہڑا ہوندا ہے نا، نہ اوہ ریڑھی لگا سکدا ہے، نہ اوہ فروٹ ویچ سکدا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔